لو جی وٹو صاحب، اج کل ہر بندہ نا موٹیویشن لبھن دے چکراں وچ، تے موٹیویشنل سپیکر وی اپنا اپنا بستہ چک کے ترے پھردے آ۔ اور اوہ جیویں بس دے وچ بندہ ویچ رہیا ہوندا کہ جی ایہہ دوائی جے، ایہہ دند دے درد دا علاج وی کردی اے، ایہہ گردے دے درد دا وی علاج کردی اے، تے جے تسی ایہنوں ستیاں پیاں کھاؤ تے فیر ایہہ تہانوں آبِ حیات وانگوں لگ جاندی اے۔ لیکن گل ایہہ کہ بندہ موٹیویشن لبھدا کیوں آ؟ وجہ کی آ ساڈے موٹیویشن لبھن دی؟ کیوں سانوں ہر ہفتے، 2 ہفتے بعد کم کر کے احساس ہوندا کہ یار، ہن فیر مینوں موٹیویشن چاہیدی آ، اک ٹیکہ چاہیدا موٹیویشن دا تاکہ میں اگے تراں؟ شاید سانوں ایہہ موٹیویشن وٹو کتے اس لئی چاہیدی آ کہ اسی اس سسٹم توں بیزار ہوندے جا رہے آں۔ ایہہ معاشی نظام جیہڑا ہیگا وا، ایہہ سانوں اندروں اندر ای کھوکھلا کردا جا رہیا اے۔ اور سانوں اک ریٹ ریس، یعنی چوہے دی جیہڑی دوڑ آ، اوہدے وچ ایہنے سانوں واڑ چھڈیا اے کہ اسی دوڑی جا رہے آں، دوڑی جا رہے آں، لیکن اوہدا کوئی انجام سانوں نظر نہیں آ رہیا۔ سانوں کامیابی جیہڑی ہیگی آ، اوہ بنا کے دے دتی گئی آ، اور اوہ کامیابی جیہڑی ہیگی آ، ایہو جیہی آ کہ جیویں اوہ مشہوری اے کہ اچھی سی ایک گاڑی ہو، لڑکی اس میں پیاری ہو، ایک ڈبہ فلاں سپاری ہو۔ یا فیر اشتہار جیہڑی سانوں کامیابی دی جھلک دکھا دیندے آ کہ جی پروڈکٹ ہوئے گی، اوہدے وچ دو بچے ہون گے، سوہنے جیہے گول مٹول، نرم و نازک، تے اک سمارٹ جیہی بیوی اور اک وڈا سارا گھر، اور تسی گڈی چ بہہ کے آؤ گے، اوہدے بعد تسی اک دوڑن والی مشین تے چڑھ جاؤ گے، اوتھوں اترو گے، اتر کے تہانوں اوہ بیوی کہے گی کہ لے توں آہ آئل کھا، ایہہ جیہڑا ہیگا تیرے دل واسطے بہت اچھا وا۔ تے اسی کہواں گے، واہ جی واہ یار، ایہو جیہی زندگی سانوں چاہیدی اے۔ کامیابی دا اک فریم جیہڑا سانوں بنا کے دے دتا گیا اے، اوہ ساڈا اپنا بنایا ہویا نہیں ہیگا، اوہ سانوں ایہناں لوکاں نے بنا کے دتا وا۔ اور اسی اس کامیابی نوں پان لئی دوڑی جا رہے آں، دوڑی جا رہے آں۔ اور جس ٹائم اسی تھک جاندے آں، سانوں ایہہ لگدا وا، یا سانوں جدوں کامیابی نہیں ملدی تے سانوں ایہہ لگدا کہ یار، مسئلہ نظام دے وچ نہیں ہیگا، خرابی ساڈے اپنے اندر آ۔ مطلب، کئی سیٹھ ایسے نیں جیہڑے ایہو جیہا آرگنائزیشن the structure نہیں بناندے کہ جتھے لوکاں نوں ترقی دا موقع مل سکے، لوکی اگے ودھ سکن۔ سیٹھ ٹائم دے اُتے اوہناں دی تنخواہ نہیں ودھاندا، سیٹھ ٹائم دے اُتے اوہناں دی تنخواہ نہیں دیندا، لیکن اوہ کی کردا وا کہ اوہی پیسے اک موٹیویشنل سپیکر نوں دے دیندا وا۔ اوہ موٹیویشنل سپیکر اوتھے آ جاندا، کھڑا ہو جاندا اور کہندا کہ جرأت کریں، وزن اٹھانا سیکھیں، ڈیسیژن لینا سیکھیں۔ ٹھیک ہے، بل گیٹس نے یہ کیا تھا۔ او بی بی، جے بل گیٹس نے کیتا سی بھائی جیویں، تے توں اوہ کیوں کر کے بل گیٹس نہیں بن گیا؟ توں ایتھے ڈیسک تے کھڑا ہو کے سانوں ایہہ لیکچر کیوں دئی جان ڈیا؟ تے دوجا سیٹھ نوں وی کوئی سمجھا جیہڑا سانوں تنخواہ ساڈی ودھاوے ٹائم دے نال، سانوں جیہڑا ہیگا وا اوہ ہور جیہڑیاں الاؤنسز ہیگے آ، جیویں مہنگائی ودھی آ، انفلیشن ودھیا، اوہدے حساب نال سانوں دیوے۔ ایہہ سیٹھ ساڈا جیہڑا ہیگا وا، اوہ سانوں ای کیوں ڈنڈا لے کے پچھے پے گیا کہ نہیں، ایہہ تسی جیہڑا ہیگا موٹیویشنل سپیکر سنو اور کم بہتر کرو، میں تہاڈی تنخواہ نہیں ودھانی، نہ میں تہانوں ٹائم تے تنخواہ دینی۔ یار، کچھ تاں خیال کرو، ٹھیک اے، ایہناں چیزاں توں باہر نکلو۔ موٹیویشنل سپیکر دے طور دے اُتے سب توں زیادہ جیہڑیاں چیزاں سانوں موٹیویشن دے سکدیاں، اگر سانوں چاہیدی وی اے تے، اوہ اچھی شاعری اے۔ بلھے شاہ نوں پڑھو، شاہ حسین نوں پڑھو، ٹھیک اے، میاں محمد بخش نوں پڑھو، وارث شاہ نوں پڑھو، اوتھوں موٹیویشن لو۔ بلبیر مادھو پوری دی آٹو بائیوگرافی آ، آتم کتھا ہیگی آ، چھانگیا رکھ، چھانگیا رکھ نوں پڑھو اور دیکھو کہ اک سماج دے وچ اک بندہ جیہڑا ہیگا وا، اوہ کس طرح اپنا غور و فکر کر کے، فکر و تدبر کر کے اگے نکلدا وا۔ ٹھیک اے، اپنی انسپائریشناں ایتھوں لو، اپنیاں موٹیویشناں ایہناں کول لو، رائٹراں کول لو، نواز کول لو، ٹھیک اے، اوہدے علاوہ بلبیر مادھو پوری کول لو، اوہدے علاوہ گردیال سنگھ کول لو، وارث شاہ کول لو، بلھے شاہ کول لو، شاہ حسین کول لو، فوک وزڈم کول لو۔ ایہہ خزانے نیں موٹیویشن دے۔ ایہہ کہ اک بندہ آ جاوے اور سیٹھ اوہنوں ہائر کر لوے یا اوہنوں میرا ادارہ ہائر کر لوے اور اوہ ادارہ اور اوہ سیٹھ جیہڑا کوئی ایسیاں سٹرکچرل ریفارم نہیں دین ڈیا جیہدے وچ رہ کے میں ترقی کر سکاں، میرے حالات بہتر ہو سکن۔ میں 8 گھنٹے جاب کردا واں، اوور ٹائم we کردا واں، لیکن نہ مینوں اوہدے پیسے لبھدے ٹائم دے اُتے، نہ اوہ مہنگائی دے جیہڑے طوفان باہر آ رہیا وا، اوہدے مطابق جیہڑا ہیگا وا میری تنخواہ بندی آ۔ تے ٹھیک ہے، اوہ مینوں دیو یار۔ اوہدے بعد میری پرفارمنس دیکھو، میری پرفارمنس ٹھیک ہو جائے گی۔ میں جو کرنا چاہنا واں، اوہدے واسطے مینوں اوہ وسائل مہیا کرو۔ اوہ تاں تہاڈا کم آ، ریاست دا کم، اوہ سارے وسائل مینوں مہیا کرنا۔ اوہ وسائل مہیا کرن دے بعد فیر تسیں میرے کول پچھو کہ میں کیوں نہیں کیتا کم۔ اگر میں فیر کم نہ کراں تے فیر تسیں اک سزا دے طور تے مینوں اک کمرے چ بند کرو اور اوتھے ڈیوٹی لا دیو کہ ہر موٹیویشنل سپیکر 4 گھنٹے بعد آئے گا اور مینوں اوہ 8 گھنٹے دا موٹیویشن لیکچر دے کے جائے گا۔ تے ایہی سزا جیہڑی ہیگی اے، مینوں راہِ راست تے لیاؤن واسطے کافی ہے۔ لیکن سارے وسائل مینوں پرووائیڈ کرو ترقی کرن واسطے، ٹھیک ہے؟ اور ترقی وی ایہہ نہ دسو کہ ترقی کی کرنی ہے۔ ترقی اوہ جیہنوں میں ترقی سمجھاں گا، اوہ ترقی نہیں جیہڑی تسیں مینوں بنا کے دیوگے کہ تیرے واسطے ایہہ ترقی آ اور ایہہ ترقی توں کرنی ہے۔ میری ترقی، میری مرضی اور میرے حساب نال۔